ان اللہ جائل من ھذا الغلام الذی حملت خیرا وامرها بالرجوع وبشرها انها ستلد ابنا وتسمیہ اسماعیل۔ ہاجرہ پریشان نہ ہو، اللہ تینو پتر دے گا جدا نا اسماعیل ہوئے گا۔ اما ہاجرہ نو رب نے ڈائریکٹ ہی دس دیتا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام پیدا ہو گئے۔ حضرت سارہ جیڑیاں نے انہاں بہت زیادہ پریشان کرنا شروع کر دیتا ہے تے آسمان تو جبریل آ جاندہ ہے، میرے خلیل جی جی رب جلیل فرمایا ہن اس طرح کرو، ہاجرہ نو فلسطین دے وچوں کڈ کے تے ایک مکہ شہر ہے او دے قریب ایک بیت اللہ، اس بیت اللہ دے قریب اس ماں تے پتر نو چھڈ آؤ تے نال شرط بھی ہے میرے خلیل جدو چھڈ کے پیچھے مڑن جدو واپس ہونا ہے پھر پیچھوں مڑ کے ویکھنا بھی نہیں۔ پچھلی عمرے بیٹا ملے ہے، محبت بڑی ہے، پیار بڑا ہے، خلیل رہندے نہیں، لیکن آڈر آ گیا ہے رب ذوالجلال دا انہاں نو اوتھے چھڈ کے آ جاؤ۔ فلسطین دے وچوں حضرت ہاجرہ تے اسماعیل نو لے کے میرے خلیل ٹر پیندے نے تے مکے دے قریب جتھے زمزم دا کنواں ہے اوتھے جا کے اتار دیتا ہے تے گل بڑی پیاری ہے۔ جدوں اتاریا تے اونٹ اسنا واپس موڑیا تے حضرت ہاجرہ آندیاں نے وے اللہ والیا ساڈی کوئی غلطی تے دس کی ہے، ساڈا گناہ تے دس کی ہے تے اللہ اکبر کبیرہ سانو تسی ایتھے چھڈ کے کیوں جا رہے ہو، ساڈا گناہ کی ہے، ساڈی غلطی کی ہے۔ حضرت اماں جی ہاجرہ اپنے آپ چ رو پیندیاں نے تے اپنے آپ نو کہندیاں نے وے خلیل نہ کوئی مکان ہے نہ کوئی دکان ہے، جنگل بیابان ہے، کوئی ایتھے پوچھن والا نہیں، کوئی ایتھے سنگی ساتھی نہیں تے تسی سانو چھڈ کے ٹر چلے ہو۔ اللہ اکبر کبیرہ تے سانو اے تے دسو ساڈا قصور کی ہے تے گل بڑی پیاری کردے نے مولانا۔ اللہ اکبر کبیرہ حضرت بابا جی سمسام علیہ الرحمہ آندے کی نے دوہانو نال لیا رب دے خلیل نے مکے دیاں حداں دسیاں جبرائیل نے آن بٹھایا اوتھے اللہ کفیل نے تیسرا اوتھے کوئی نہیں، ایک پانی دی مشک تھوڑے ستو لے آئے سی تھیلا کھجوراں والا حضرت کول ٹکائے سی کارنو ٹرے حضرت پیشانہ صدائے سی مائی پکارے نبی تائیں۔ اما ہاجرہ نا جدو اس طرح واپس ہوئے تے اما ہاجرہ مگر دوڑیاں تے کی آندیاں نے کدے حوالے کر کے ٹریائے پیاریا کدے حوالے کر کے ٹریائے پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا۔ نبی نے پیشا مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اونٹ واؤں وائیں پجا جد اونٹ حضرت پیشا نہ ویکھ دے کھلو گئی ہے مائی ویکھو لکھنے نے لکھ دے
اللہ دے حکم نال سانو او چھیک دے یا دتی سزا ساڈے تائیں اس طرح کر کے اماں ہاجرہ پیچھے دوڑی روندی بیچاری حضرت قصور دسو صدقے میں واری میرے تے ہوئی گیڑی گلوں کوہاری نبی دتا جواب او دے تائیں کی آندے نے نبی حضرت فرمایا سن ہاجرہ پیاری ایویں فرمایا منو ذات غفاری جنگل دے وچ چھڈاں تینو اکاری ماں پتریو اینی جائیں اللہ اکبر کبیرہ تو ہم ماجرہ کی آندیاں نے خلیل جے حکم ہے ایویں تا خوف نہ کوئی رب حوالے جاؤ ساڈا اوئی ہے وہ وارث ہے اوئی اللہ ہے کافی مائی آنکھ کے روئی اللہ کرے گا ضائع سانو نائی ایسرا واپس ہوندے نے نکلے تے ایسرا کر کے ہاتھ چک لینے ایسرا صفا دی پہاڑی تے چڑھ دینے تھوڑے جے تھلے ہوندے نے پچھو نہیں دیکھیا ایویں دوویں ہاتھ چک لے تے نبی دیاں چیخاں نکل گئیاں آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اللہ اے جنگل بھی آبانی کوئی دکان نہیں کوئی مکان نہیں اللہ کوئی حیوان نہیں اللہ جمادات ہی جمادات نے اللہ میری جوان بیوی ہے تے معصوم جیا بچہ اللہ میں خلیل چھڑ کے جا رہا ہاں اللہ میں خلیل دعا کرنا ہاں اے جڑا جنگل بھی آبان ہے اللہ اس شہر نو حرمت والا شہر بنا دئی تے اتھوں دے رہن والیاں نو رزق دینئی تے پھلاں دا دیوی خلیل نے ادو دعا کی تھی جدو کوئی چیز نہیں چھڑ کے آگئے کتھے فلسطین دے اندر فلسطین تو پھر گئے ملنے واسطے گائے بگائے جدو گئے تے اللہ پاک نے حکم دیتا میرے خلیل جی ربے چلی عمر 10 سال دی ہوئی حضرت اسماعیل ہن اس طرح کرو اے جڑا تھانو پچھلی عمرے پتر دیتا ہے نا انہوں میرے راج ذبح کر دیو فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ ادھروں خواباں آ جاندیاں نے مکے چاہندے نے فلسطین تو تے آن کے اپنے پتر نو بلا لیا ہے تے آندے نے او میرے پترا
मैनू ख्वाब आया कि मैं तेनू अल्लाह दे राह दे अंदर ज़िबा पिया करना वा ते अल्लाह पुत्र दे औलाद दे ते इस्माइल वर्गी दे हुण ते हाल एक वीडियो नहीं फेसबुक ते चलन दी एक नौजवान अपनी मां नू मार रहे और SPO रावलपिंडी दा राय मजर वो गया तो जाके उस मां के कदमां च बह गया जिन्हां दी कफालत चंगियां मावां ने कीती होए उन्हां च अदब इवें ही हुंदा जिथे मर्जी पहुंच जा हुण ते औलादा मां नू बाप नू मां नू सीधियां होंदियां बाप गल करके जाए किथे जेड़ा बेटा अपने बाप दी अख चख पा के गल करदा है दुनिया दा सब तो बड़ा गुस्ताख कुरान ने आर्डर ही नहीं देता मां और बाप अगे अख चुक के गल मैं मिंबर ते खड़ा मेरे वालिदैन मेरे ते राजी हो मैं आज तक कभी अपने बाप को ताबा नहीं मारा कभी उच्ची नहीं बोली और जेड़ा पुत्र बाप नू सीधा हो जाए वो भावे कायनात का बहुत बड़ा इमाम ते दुनिया का आलिम क्यों ना होए कुरान ने क्या उफ इन्होंने उफ भी नहीं कहना वला तनहरुमा डांटना भी नहीं नौजवानों अदब ते एहतराम सीखना इस्माइल को सीखो पुत्र मैनू ख्वाब आया 3 दिन हो गए ख्वाब विच सुते होए नींदा सी प्यारियां रब वल्लों सचियां खबरां सी आ रहियां जेड़े बेटे नाल गल्लां करे तू प्यारियां करना है सिबाए नू कर ले तैयारियां नाले अजमाना है सी शाह इस्माइल नू देवी कुर्बानी होया हुक्म खलील नू उम्र कितनी है 10 साल बाद में लिखे 8 साल बाद में लिखे 10 साल ख्वाबगाहों उठे सोने पुत्र नू बुलाया सी ख्वाबगाहों उठे सोने पुत्र नू बुलाया 3 दिन इहो बेटा ख्वाब मैनू आया कर ज़िबा सोना बेटा अल्लाह फरमाया सदके मैं हाजिर अबू शाह ने फरमाया देख लवी मेरे वल्लों सबरे जमील नू देवी कुर्बानी होया हुक्म खलील नू ते गल बड़ी प्यारी आंदे ने ज़िबा लई तैयार होया करन कुर्बान बेटा करन कुर्बान बेटा नबी फरमाया सी करना कुर्बान बेटा नबी फरमाया सी ज़िबा लई तैयार होया उजर ना ले आया सी ओए गला कट जाना खौफ जरा भी ना आया सी हुक्म इलाही सुन के चेहरा मुस्कुराया सी जान दी सौगात देवा रब्बे जलील नू एक गल सुनी अबू राज ए छुपावना मेरी माई हाजरा नू किस्सा ना सुनावना लहू रंग वाला ना कोई कपड़ा वखावना मां तो वछोड़ा झलिया नहीं जावना शायद ना वो तोड़ बैठे सबर वाली नू देवी कुर्बानी होया हुक्म खलील गल बड़ी प्यारी आंदे ने मौलना बाप बेटा दोवें पहुंचे आखिरी मकान ते खूब छुरी तेज कीती पत्थर दी शान ते थर थर कंबदे सी फरिश्ते आसमान ते किवें छुरी फेरू बाप पुत्र दी जान ते तरस ना आऊ बला रब दे खलील नू देवी कुर्बानी होया हुक्म खलील नू ते गल बड़ी प्यारी है अजब सन्नाटा उदो हर पासे छाया सी हाथ पैर बन्ने जदों बेटा सोना लटाया सी छुरी जा चलाई जोर नबी सारा लाया सी
چھری اتے قبضہ سونے اللہ نے جمایا سی. قبضہ کیدا سی؟ خلیل دا. کی اللہ نے کیا چھریے نہ دیوی دکھ چھریے سونے شاہ اسماعیل نو. تے آخری شعر سن لو. اللہ اکبر کبیرہ بیٹا ہویا ذبا ابراہیم دا خیال سی. حضرت ابراہیم دا پٹی بنی سی نا. بیٹا ہویا ذبا ابراہیم دا خیال سی. بچ گیا بیٹا ایتا رب دا کمال سی. اکھاں جدوں کھولیاں تے کول بیٹھا لال سی. موٹا تازہ دمبا چھری ہیٹھا پیا حلال سی. اجے بھی کوئی آکھے علم غیب سی خلیل نو. یہ نبی ابراہیم نو پتا ہی انہیں ذبح نہیں ہونا پھر امتحان کر لے. بولو تے جے اسماعیل نو پتا ہی چھری نے گلی نے گلا نہیں کٹنا پھر ادب کا دے. نہ نبی نو پتا ہے تے اسماعیل بھی نبی ہے. دعا نبیاں نو بھی نہیں پتا تے پتا فرشتیاں نو بھی نہیں. تے اج کی ہونا ہے تے جڑا دمبا آندا ہے نا جبریل نے 40 سال جنت وچ چلایا. میں آج پڑھے الوداع دے بعد سکے باندھ رہا فرمایا میرے جبریل تھلیوں کڈی تے خلیل نو پتہ بھی نہ لگے. اگلے جمعے انشاءاللہ تفصیل نہ میں بیان کراں. بات یہ ہے کہ حضرت اسماعیل علیہ السلام نو ابراہیم نو اللہ نے کیا قربانی کر دے. فلسطین جو 5-6 دفعہ حضرت ابراہیم مکے آئے. ہن آئے ایک دفعہ پھر فرمایا میرے ابراہیم جی اللہ جی اس طرح کرو اے جڑا بیت اللہ ہے اینو تعمیر کر دیو. بیت اللہ دی تعمیر دا سلسلہ شروع ہو جاندا ہے. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے حکم دے دیتا ہے کہ میرے کعبۃ اللہ دی تعمیر شروع کر دیو. حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. حضرت ابراہیم اسماعیل علیہ السلام وعدے دے سچے. ایک بندے نو کہن ٹائم ہو گیا جی فلاں ٹائم تساں ہونا ہے. حضرت اسماعیل اپنے ٹائم کے اوپر پہنچ اور رات لنگ گئی بندہ نہ آیا. اگلے دن بھی حضرت اسماعیل ہوتے اگلے دن پہنچیا بھی تو آیا نہیں کل دا منو ایتھے کھلا چھڑے. کہنے لگا جی میرے ذہن چوں نکل گیا ہی چیتے ہی بھول گیا. تے اسماعیل آندے نے تو اجے 2 دن بھی نہ ہوندا میں ایتھے کھلوتیا رہنا. میں ایتھے ہی کھلوتیا رہنا سی. اور اللہ پاک نے اسماعیل نو کتنی عظمت عطا کی تھی. فرمایا خلیل تو میرے نال وفا کی تھی میں قیامت تک جنیاں قربانیاں ہون گیا تینو برابر دا ثواب ملتا ہی رہے. اسماعیل تو اپنے باپ نہ وفا کی تھی باپ دا ادب کیتا ہے تینو انعام کی دیتا ہے. فرمایا تو باپ دا ادب و احترام کرنے والے میں بنی اسرائیل جو نبوت چک کے تیرے خاندان چلے آکے وہ نبوت دا دروازہ بند کر دیا گا. اور قیامت آئے گی اسماعیل تیرے خاندان جو نبوت نہیں جائے. یہ انعام ہے باپ دا احترام. جیڑیاں اولادہ ماں باپ دا ادب کر دیا نے اللہ انہاں دی مٹی نو بھی سونا بنا. جڑے لوگ اپنے ماں باپ نو تنگ کر دے لے وہ لکھ کے لے دو. جڑا ماں باپ نو تنگ کرے گا کبھی اپنی اولاد کو سوکھ نہیں پائے گا. جس ٹوپے دینا ہے اس ٹوپے لینا نہیں ہے. جیسا کرو گے ویسا بھرو گے. تو میرے بھائیوں حضرت اسماعیل وعدے دے سچے اور حضرت اسماعیل علیہ السلام
حضرت نبی علیہ السلام کنہ دے خاندان جو پیدا اولاد اسماعیل چی، اور نبی علیہ السلام دی حدیث بھی ہے نا، آپ فرماتے ہیں ان اللہ اصطفیٰ کنانتا من ولد اسماعیل واصطفیٰ قریشا من کنانہ واصطفیٰ من قریشا بنی ہاشم واصطفانی من بنی ہاشم. فرمایا اللہ تعالیٰ نے کنانہ نو چنیا ہے، کنانہ دے وچوں اسماعیل نو چنیا ہے، اسماعیل دے وچوں قریش نو چنیا ہے، قریش دے وچوں پھر کنانہ دے وچوں قریش نو چنیا ہے، قریش دے وچوں اللہ نے بنی ہاشم نو چنیا ہے، تے بنی ہاشم دے وچوں اللہ نے منو محمد نو چنیا ہے صلی اللہ علیہ وسلم. باپ تے بیٹا دو مہینے اللہ دا گھر تعمیر کر رہے نے. اللہ اکبر کبیرہ. تے زبان تے الفاظ کی نے، زبان تے الفاظ نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. اللہ جڑا بیت اللہ تیار پہ کرنے ہیں اللہ قبول بھی کر لے. نماز پڑھو، روزے رکھو، حج کرو، نیکیاں کرو، تو انہوں تنہائی سے بہ کے بھی آکھیا کرو اللہ قبول بھی کر لے. گالوں دی قبولیت نہ بڑھنی ہے. یہ مت سوچو کہ نمازہ پڑھی جائیے. اللہ اور بیت اللہ اللہ تھوڑے سارے انہوں وقت جانتے دل کردہ جے نا وہ بولو دے صحیح کردہ جے. ہون ایتکان دے ویسے ہی بیت اللہ بالکل خالی، میریاں ویکھ کے ویسے ہی ڈیکا نکل گئی. نہیں تو انہاں دنہ چوتھے راشدہ انتہا ہو جانا. کیوں جی ایسا اللہ جنہیں آئے نے تیرے بندے بندیاں اللہ انہوں ایسے مہینے ہی لے جائے. کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لکھ بنا مولا. اچھی کیا جو آمین. کوئی ایسا کرم کما مولا